پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی زندگی دا ہر پہلو مودی دی زیر قیادت بھارت دی ہندوتوا حکومت تے حملے دی زد وچ ہے۔ 5 اگست 2019 کو مودی حکومت تے ایک طرفہ اقدامات سن جموں کشمیر دی مظلومانہ تاریخ وچ مزید وحشیانہ باب دا وعدہ کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تھی نہ صرف بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں وچ خطرناک حد تک وعدہ ہویا ہے، بلکہ بھارت سن کشمیریوں کو بے اختیار کرنے دے واسطے انتظامی، آبادیاتی اور انتخابی سمیت کافی سارے اقدامات ایسے کیتے ہیں جنہاں دی وجہ دے ریاست جموں کشمیر کے لوگوں کو بالکل بے اختیار بنایا جا رہا ہے۔ اس ہر اقدام دا مقصد مقبوضہ علاقے وچ مسلمانوں دی ثقافت، زبان اور مذہبی شناخت کو ختم کرنا ہے۔ مودی حکومت صہیونی طرز دے اوتے کشمیریوں کو اپنے ہی وطن وچ بیکار کرنا چاہتی ہے اور مقبوضہ علاقے وچ آبادی دا تناسب تبدیل کرنے دے واسطے ایک تھی بعد ایک نیا قانون متعارف کروایا جا رہا ہے۔ بھارت لمبے عرصے تھے اپنے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر دی صورتحال معمول دے اوتے آنے دا تاثر دینے اور مقبوضہ علاقے دی آبادی دے تناسب کو بگاڑنے دی مسلسل کوشش کر رہی ہے، جڑا ایک جنگی جرم ہے۔ کشمیری عوام کو بھارت کی طرف تے بڑے پیمانے دے اوتے امتیازی سلوک اور ناانصافیاں دا سامنا کرنا پے رہا ہے۔ کشمیریوں دی بھارتی تسلط آزادی دے حصول دی جدوجہد کو فوجی طاقت، غیر قانونی گرفتاریاں اور دوئے ظالمانہ اتکڑنا دے ذریعے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس دی تمام تر ظالمانہ پالیسی کشمیری مسلمانوں دے آزادی دے عزم کو اور زیادہ ڈاڑا کر رہی ہے۔